سن لینا مرشد کامل دے حکم دے نال جدوں لاہور تشریف لے کے آئے رات دا شام دا ٹائم سی آپ جدوں پہنچے تے دروازہ بند ہو چکیا سی آپ آ کے دروازے دے کول جدوں کھڑے ہوئے جڑا دربان سی دروازے دے نال انہوں حکم کیتا کہ غلام آپ دے نال سی دروازہ کھول انہیں کہا مینوں بادشاہ دی طرفوں حکم نے شہر دا دروازہ بند ہو چکا ہے مغرب دی نماز تو بعد کوئی بندہ شہر وچ داخل نہیں ہو سکدا ہن صبح تک انتظار کرو صبح داخل ہوواں گے میں صدقے جاواں اے انہاں دی اولاد وچوں نے داتا صاحب جنہ طاقت ہوندیاں زور نہیں لایا کربلا دے اندر اپنے بچے قربان کرا دیتے داتا صاحب انہاں دی اولاد وچوں نے حضرت داتا صاحب رحمت اللہ علیہ حسنی حسینی سید نے ایک گل ذہن دے اندر رکھنا آپ دا شجرہ نسب جڑا ہے حضرت مولا علی پاک دے نال ملدا ہے جا کے حضرت داتا صاحب رحمت اللہ علیہ اگر چاہندے تے اس ویلے دروازہ کھلوا سکدے سن جو چاہندے کر سکدے سن لیکن انہیں جدوں دربان نے جواب دیتا آپ آرام دے نال بیٹھ کے ساری رات سردیاں دا موسم ہے ساری رات بیٹھے رہے ایک سوی آپ دے اوتے وے پھٹی پرانی چادر لے کے ساری رات بیٹھے رہے فجر دا ٹائم ہویا جدوں اذاناں دیاں صداواں آئیاں اس اذان نے دروازہ کھولیا آپ جدوں اندر تشریف لے کے گئے جدوں اندر تشریف لے کے گئے جڑی جگہ تے آپ کو حکم ملیا سی اوتھے جا کے بیٹھے نے اج جتھے آپ دا مزار ہے اوتھے جا کے بیٹھے نے اس تو لاہور پرے پرے لاہور سی انہیں بالکل کوئی چیز نہیں سی تاریخ دس دیے جتھے داتا حضور آ کے بیٹھے سن دریا دا کنارہ بالکل ادو اوتھے سی اج تو 1000 سال پیچھے چلے جائیے دنیا دے کنارے دے اوتے داتا حضور آ کے بیٹھے سن اج جتھے آپ دا روزہ بنیا ہویا ہے اور دنیا نے جدوں ویکھیا اللہ دا درویش بندہ آ گیا ہے اللہ دا نیک آدمی آ گیا ہے حضرت داتا حضور صبح اٹھدیاں سب تو پہلا کام ہی آپ نے کیتا ہے مسجد دی بنیاد رکھی جنوں مسجد دی بنیاد رکھی تھوڑیاں تھوڑیاں دیواراں ہو گئیاں اس ویلے کچیاں دیواراں سن لوگوں نے اٹیک کرنے شروع کیتے اعتراض کرنے شروع کیتے اے مسجد دی دیوار سیدھی نہیں اے کعبے وال سیدھی نہیں لوکاں نے آ کے دسیا حضور اے اعتراض کیتے جاندے نے پے اے جڑی تساں دیوار رکھی ہے اے کعبے وال سیدھی نہیں فرمایا جڑا بندہ اعتراض کردا ہے اونوں آ شام دی نماز آ کے علی حجویری دے پیچھے پڑھن شام دی نماز آ کے میرے مگر پڑھن تے میں انہاں دا مسئلہ حل کر دیواں گا انہاں کہ حضور کیویں مسئلہ حل کرو گے فرمایا انہاں نوں کہ شام دی نماز میرے پیچھے آ کے پڑھن ساری جدوں چار تے پھیرے لاہور دے اندر ساری گل پھیل گئی فرمایا جن لوگ اعتراض کردے نے سارے نوں بلا لو لوگی کہندے نے اے مسجد دی دیوار بالکل کعبے نوں سیدھی نہیں اے ہور کسے سائیڈ والے آپ نے فرمایا انہاں نوں بلاؤ شام دا ٹائم ہویا جدے وچ بڑے بڑے ادیب آ گئے بڑے بڑے دانشور آ گئے بڑے بڑے اپنے آپ کو سیانا سمجھن والے آ گئے اور آپ دے عاشق بھی آ گئے شام دی نماز دا ٹائم ہویا جس ویلے اذان پڑھی گئی جماعت دا ٹائم ہویا آپ تکبیر پڑھی گئی حضرت داتا حضور مصلی تے کھڑے ہو گئے آپ نے جدوں نماز نیتی تے سجدے دے اندر جدوں پہلی رکعت ختم کر کے سجدے دے اندر گئے سارے مقتدی جدوں سجدے دے اندر گئے انہاں سبحان ربی اللہ پڑھنا شروع کیتا ادھروں کعبہ نظر آن لگ پیا جدوں نہ سبحان ربی الاعلی پڑھیا سامنے کعبہ نظر آن لگ پیا دوسری رکعت دے اندر بھی سجدہ اس حالت دے اندر ہویا جدوں سجدے دے اندر نمازی جاندے نے سامنے کعبہ نظر آندا ہے تیسری رکعت بھی اسی طرح ادا ہو گئی مغرب دی تریویں رکعتاں پڑھیاں گئیاں داتا حضور نے السلام علیکم ورحمت اللہ داتا حضور نے جدوں سلام پھیریا اپنا رخ مبارک جدوں پیچھے مقتدیاں وال کیتا فرمایا دسو سوال کرنے والے ہو علی حجویری دی مسجد سیدھی کعبے والا ہے وے کہ نہیں آپ نے جدوں سوال کیتا تے پیچھے ہو جنہیں نماز پڑھنے والے سن جنہیں نماز پڑھنے والے پیچھے سن انہاں ہاتھ بن لے انہاں کیا حضور ہاتھ بن کے کہندے نے حضور اسی غلطی دے سا حضور اے تے دیواراں سیدھیاں کعبے ول تے بعد دی گل اسی بڑے نصیباں والے ہاں جنہ اج نماز پڑھیے زندگی گزر گئی ہے نمازاں پڑھ دیاں اج نماز پڑھیے سجدے دی حالت وچ کعبہ وکھا دتا جے
حضرت داتا حضور علیہ رحمہ آپ نے جدوں مسجد تعمیر کروانی شروع کی تھی گل محبت دے نال سن لینا جدوں مسجد تعمیر کروانی شروع کی تھی آپ دیاں مخالفتاں بڑیاں شروع ہوئیاں داتا حضور جدوں لاہور دے اندر تشریف لے کے آئے بڑیاں مخالفتاں اس ویلے ہندوستان دا یہ جڑا شہر سی تقریباً معروف مشہورن وسہار سی کیونکہ اس جگہ دے اوتے بڑے بڑے سرگنا کافر رہندے سن بڑے بڑے امیر رادے کافر رہندے سن بڑے بڑے پیسے والے ہندو رہندے سن اور دوجی مزیداری دی گل اے لاہور شہر ایک ایسا شہر ہے جڑی کتاب پڑھیے آج تو 1000 سال پہلے اس شہر دے اندر بڑے بڑے جادوگر رہندے سن اور انہاں دے کول انتہا قسم دا جادو سی جڑا اس ویلے وقت دا گورنر سی او بھی ہندو سی او دے کول جادو بڑا سی ہے وقت دا گورنر سی جدا نام سی رائے راجو اور اس ویلے رائے راجو جڑا وقت دا گورنر سی او دے کول بڑے غلط کام سن انہیں لوکاں دے اوتے گورنر تے اگے ہی ہے سی انہیں اپنی غلط رسومات تے لوکاں نو پائی رکھیا سی لیکن ایک دن صبح دا ٹائم ہے بڑی مزیداری دی گل ہے صبح دا ٹائم ہے اللہ دا کامل ولی حضرت داتا حضور رحمت اللہ علیہ آپ اپنے حجرے تو باہر نکلے کچی جی کلی بنائی سی جس ویلے حجرے تو باہر نکلے ویکھیا ایک بی بی انہیں اپنے سر دے اوتے مٹکا چکیا ہویا ہے دودھ لے کے جا رہی ہے حضرت داتا حضور نے انہوں آواز ماری فرمایا بی بی دودھ مل دے دے کنے پیسے لینے نے دودھ ویچ دے انہیں آکھیا اے ملنگ بندے اے درویش آدمی اسی دودھ فروخت نہیں کر سکتے ایس وار جڑا دودھ ہے اسی رائے راجو کو لے کے جانا ہے اگر دودھ نہ لے کے گئیاں جننے لوگ نے سارے دودھ اپنا اوتھے لے کے جاندے نے اگر دودھ لے کے نہ گئے تے ساڈے جڑے جانور نے جدوں صبح انہاں دا دودھ اسی چونا ہے او دودھ دی بجائے خون آنا شروع ہو جاندا ہے اسی تے ڈر دے دودھ لے کے اوتھے جانے آپ مسکرا کے فرماندے نے بی بی تو دودھ سانو دے جا اس گل دی ذمہ داری اسی لینے جدوں اپنے جانوراں دا دودھ چوو گے خون نہیں آئے گا اوتھوں دودھ ہی آئے گا اور یہ ذمہ داری اسی لینے درویشاں دی گل من جاؤ او بی بی سمجھدار سی انہیں سارا دودھ جڑا داتا حضور دی خدمت وچ پیش کیتا جدوں دن چڑھیا صبح دا ٹائم آیا اس بی بی نو یاد سی کہ داتا صاحب نے کی آکھیا ہے انہیں صبح جدوں جانور دا دودھ چونا شروع کیتا واقعی دودھ آیا خون نہیں آیا انہیں لوکاں نو دسیا ایویں تسی بے ایمان راجو تو ڈر دے پھر دے ہو ایک اللہ دا نیک بندہ آیا ہے او دے کول میں گئیاں اس بے ایمان دا جادو نہیں راجو دا چلدا او اللہ دا بڑا برگزیدہ تے نیک بندہ ساڈے لاہور آ گیا انہاں کیا ویکھ لیں کہ تے سانو مروائی نا اگے بھی اساں بڑی اری زما کے ویکھیا ہے جدوں اسی دودھ رائے راجو کول نہیں نہ لے کے جاندے تے او گورنر بھی ہے ویلے دا کیونکہ جدے ہاتھ کمان ہوئے وہ ڈاڈا ہوندا ہے جدے ہاتھ چ کمان ہوئے وہ بندہ ڈاڈا ہوندا ہے تے انہاں گیا وقت دا گورنر بھی ہے تے سب تو وڈی گل ہے کہ وہ کول علم بڑا ہے جادوگر ہے بہت وڈا اگر اسی دودھ لے کے نہ گئے ساڑیاں جننے ساڑے جانور نے انہاں دے خون دینا ہے انہاں دودھ نہیں دینا انہیں آکھا میں تو انہوں ازمائی گل دسنی ہوں صبح آکے میرے گھر ویکھ لیا جے صبح دن چڑھیا سارے محلے دے لوگ آگئے انہاں ویکھیا واقعی انہاں کیا خون تو نہیں ہوندا دودھ ہوندا ہے ایو جی گل جڑی ہے پھیل دی نالے پھر گل بیبیاں دی اللہ اے بیبیاں تے پھڑ دیاں منٹاں چ گل ایویں محلے چ پھیر دیندیاں نے ایویں بندے دی ویکھن تو پہلوں کوئی گل کسے قسم دی ہوئے انہاں عورتاں نے گل جناب ایویں مشہور کر دیتی جس ویلے مشہور ہو گئی تے سارے لوگ داتا حضور والے ٹر پئے تے رائے راجو نو پتہ لگا انہیں آکھیا او کیڑا درویش آ گیا ہے جن نے میرے نال آگے متقع لایا ہے میں تے بڑا وڈا جادوگر ہاں تے میرے کول نالے وقت دی گورنری بھی میرے کول ہے کون ہے او میں اودے کول آپ چل کے جاواں گا جس ویلے رائے راجو ٹریا او جادوگر ٹریا تے اوندیاں نو داتا حضور اپنی کچی جی کلی دے باہرلے پالے ایک مسلح بھی چھایا ہویا ہے مسلے دے اوتے بیٹھے ہوئے نے چار پھیرے آپ دے درویش بیٹھے ہوئے نے چار پھیرے درویش بیٹھے نے اللہ اللہ دا ورد کر دینے وے
اللہ اللہ دا ذکر کر دے پہ ورد کر دے پہ اللہ دے ولیاں نو منن والے ہو ولیاں نال محبتاں کرن والے ہو گل توجہ نال سن لینا داتا حضور دے کول جدوں رائے راجو پہنچیا او وقت دا گورنر پہنچیا اونے آ کے بڑی بدتمیزی دے نال آپ دے نال گل کیتی آپ چٹائی دے اوتے بیٹھے ہوئے سن آپ دے غلام نے آکھیا بدتمیزی نال گل نہ کر جڑی تیرے کول گل ہے سامنے بیان کر اونے آکھیا لوگاں نو تو میرے والوں ڈک دیتا ہے لوگ میرے کول دودھ لے کے نہیں آوندے ہن تو لوگاں نو منع کر دیتا ہے او انج کم کر اپنا زور وکھا مینوں اپنی طاقت وکھا تو بڑا نیک بندہ ہے آپ نے فرمایا میں تے کدی کسی گل تے مان نہیں کیتا اگر تیرے کول طاقت ہے تے تو وکھا اونے آکھیا میں ہنے تینوں وکھا دینا وا میرے کول بڑیاں طاقتاں نے لیکن ایک طاقت میں تینوں وکھا دینا سب تو زیادہ جڑی او دے کول طاقت سی او جادو دے نال اڑدا سی جادو دے نال زمین تو اوتا اڑدا سی اونے اپنے آپ تے جادو جدوں کیتا پھوک ماری اور رائے راجو جڑا اڈن لگ پیا زمین تو اوتے چلا گیا جس ویلے اڈن لگ پیا داتا حضور مسکرا کے تے اپنی جُتیاں ول ویکھیا تے اللہ دے کامل ولی اپنی جُتیاں نو اشارہ کر کے کہندے نے اے بڑا تھنے کھاں بنیا پھردا اے اینو ذرا تھلے تے لے کے آؤ بڑا پلوان بنیا پھر دے انہوں ذرا تھلے لے کے آؤ داتا حضور نے اپنی جُتی نو اشارہ کیتا جدو جُتی نو اشارہ ہویا دوویں جُتیاں دوواں پیراں مبارکاں دیاں جُتیاں اٹھیاں اس رائے راجو دے سر وچ وجنیاں شروع ہو گئیاں او ہوا دے اندر اڑدا سی پیا جدو جُتیاں سر وچ وجیاں انہاں جُتیاں نے انہوں تھلے لے کے آئے جدو داتا حضور دے قدماں وچ آ کے سٹیا ہاتھ بن کے کھلو گیا اکھ لگا حضور میں تے جادو تے بڑا مان کردہ سا لیکن بندے رب دے نگاہ کر کے اے تقدیر بدل دے ولی او ولی رب دے نگاہ کر کے اے تقدیر بدل دے حضرت داتا حضور فرماندے نے سالوا تیرے کول جادو دا علم ہے میرے کول قرآن دا علم ہے فرمایا میرے کول قرآن دا علم میں قرآن پڑھیا ہوا تو جادو دا علم لئی پھردا سا میں اللہ دا قرآن پڑھیا ہوا میرے کول قرآن دا علم ہے نالے اللہ والیاں دی جڑا گستاخی کردا او دے پلے ککھ نہیں رہندا او تباہ ہو جاندا ہے برباد ہو جاندا ہے او گل یاد رکھنا اور اللہ والیاں دی گستاخی کرن والیاں دا حال یہی ہوندا ہے جُتیاں سر وچ ودیاں تے زمین تے آ گیا آپ دے قدماں تے ہاتھ رکھ کے کہندا حضور ہے تے میں وقت دا گورنر ہاں میرے کول بڑی وڈی ڈیوٹی ہے لیکن گل ایویں میں جان گیا ہاں میں پہچان گیا ہاں کئی مہینے لا کے تے میں وظیفہ کیتا سی میری بڑی عمر دا حصہ گزریا ہے تا میں ہوا دے اندر اڑدا سا تساں اپنی جُتیاں دے نال تھلے لے آندا ہے جلدی کرو مینوں کلمہ پڑھا کے مسلمان کر لو جدو مسلمان ہویا نا رائے راجو جدو مسلمان ہویا ہے حضرت داتا حضور داتا گنج بخش حجویری رحمت اللہ علیہ آپ نے جدو انہوں مسلمان کیتا ہے او دا نام پھر عبداللہ رکھیا شیخ ہندی او دا نام رکھیا عبداللہ او دا پہلے نام رائے راجو سی انہیں گورنری سٹ دیتی انہیں آکھیا وہ تھوکتے نہیں ہے اے تختے سکندری پر گورنر سی لیکن جواب کی دیندہ ہے وہ تھوکتے نہیں ہیں تختے سکندری پر وہ تھوکتے نہیں ہیں اے تختے سکندری پر بستر لگا ہو آقا جن کا تیری گلی میں گج کے کہو یار سبحان اللہ اپنے اندر ایک ذوق پیدا کرو میں اللہ دے ولی اس ولی دی گل پہ سنانا وا جنوں میرے رب نے بڑیاں اونچیاں شاناں عطا فرما چھڑیاں ہے حضرت داتا حضور دی خدمت جو کہندا ہے حضور میں گورنر تے ہیں وقت دا بے شک میں گورنر ہاں لیکن وہ تھوکتے نہیں ہیں تخت سکندری پر بستر لگا ہوا آقا جن کا تیری گلی میں جیڑے محبوب دا تسی درس دے رہے ہو سونیا منوں بھی او دا غلام بناؤ میں بھی او دا نوکر بننا چاہنا حضرت داتا حضور نے فرمایا ہے تو تے منگتا ہے وقت دے بادشاہ دا
تے داتا حضور نے فرمایا اسی غلامہ محمد مصطفیٰ دے، اسی غلامہ انہاں دے، کیونکہ دیو ہستیاں نے جنہ دے متعلق بول کے جنگل دا شیر بھی کہندا ہے جو غلام رسول اللہ دے، جو غلام رسول اللہ دے تے اسی غلام اونا دے۔ دنیا ویکھو موجاں پی کر دیے، صبح جاؤ تے اوہی حال ہے، رات جاؤ تے اوہی حال ہے، صبح شام جاؤ جڑا کاروباری بندہ ہے انہوں پوچھو تیرے کاروبار دے اندر کمی آئی تے تو کتھے گیا، او تانوں دسے گا میں داتا صاحب رحمت اللہ علیہ گیا، میرے گھر دیاں مشکلیں حل ہو گئیاں، جدوں میں داتا صاحب رحمت اللہ علیہ دے کول گیا اللہ تعالیٰ نے اینا مقام بخشیا۔ آپ گل سن بڑی مزیدار، میں تینوں گل دسنا وا، جدوں رائے راجو مسلمان ہو گیا او دا نام عبداللہ رکھے آؤ، اوتھے ایک ہندو پرخ نامی بندہ سی، او جدوں انہیں ویکھیا اپنی اکھاں دے نال سارا کام ویکھیا، اللہ جدوں چراغ جلاوے تے کسے دی جرت نہیں انہوں بجھا جاوے۔ داتا حضور نو اللہ عظمتاں پیا دیندا سی، جنوں اللہ تعالیٰ عظمتاں دے دنیا تے کسے ماں دے پتر دی جرت نہیں او دی عظمت نو کٹا جاوے۔ دنیا تے ہمیشہ دشمنیاں کر دی آئی ہے، دنیا نے تے اللہ دے نبیاں نو معاف نہیں کیتا، دنیا نے تے ولی غوث کتب ابدال عالم فاضل حافظ کاری اس دنیا نے کسے نو معاف نہیں کیتا، اے حتیٰ کہ اللہ دے نبیاں تک چلے جاؤ ایک دنیا تے کسے تے راضی نہیں، لیکن اللہ فرماندا ہے جدا حامی میں آواں، جڑا چراغ میں جلاواں انہوں کوئی بجھا نہیں سکدا۔ میرے اللہ نے شانہ عطا فرمائیاں سن، پرخ نامی اتھے جڑا کہ ہندو بیٹھا ہویا سی، او بندے نے ویکھیا اپنی اکھاں دے نال سارا ماجرا انج کر کے ہاتھ بن کے آپ دی خدمت دے اندر کھڑا ہو گیا۔ آپ نے فرمایا تھلے بیٹھ جاؤ، انہوں نے کہا نہیں حضور میں بھی عرضی کرنا چاہنا وا، فرمایا تھلے بیٹھ جاؤ، حضور میں عرضی کرنا چاہنا وا، فرمایا تینوں کیا ہے اسی نماز پڑھائیے، ٹائم نماز دا ہو گیا ہے۔ او بڑا سیانا بندہ سی، کئی تیج دے سیانے ہوندے نے جڑے رہ جاندے نے، لیکن سیانا او ہوندا ہے جڑا موقع تو فائدہ اٹھا جاندا۔ اسی انہوں سیانا کہنے ہیں جڑا عقل مند ہوئے، اپنے آپ جڑا آپ سمجھدا ہوئے او عقل مند نہیں، جڑا اپنے آپ آپ عقل مند سمجھدا ہوئے۔ عقل مند او ہوندا ہے جنوں دنیا کہے کہ عقل مند ہے، شان ہو ہوندی جدا لوکی گلاں کرن کہ فلانا بڑا سیانا ہے، اپنے منہ تے سارے سیانے بندے نے۔ عشق دے چلے او نمبر لے گئے، عشق دے چلے تے نمبر لے گئے، عشق دے چلے نمبر لے گئے، عقل مندانے ایویں عمراں گالیاں۔ آدم چیشتی لکھ دیں عقل مندانے ایویں عمراں گا، او جنوں عرض کر دے حضور میری گل سن لو، فرمایا شام دی نماز دا ٹائم ہو گیا ہے، اسی نماز پڑھ کے تیری گل سناں گے۔ جدوں آپ نے اے لفظ بولے او جلدی دے نال اگے ہو کے کھلو گیا، انہیں لفظ بولے حضور ہو سکتا ہے تواڈے نماز پڑھن جان تے آن دے ٹائم تے میں زندہ ہی نہ رواں، باقی گلاں بعد وچ ہون گیاں، پہلے مینوں کلمہ پڑھاؤ میں آپ دا غلام بننا چاہنا وا۔ حضور میں غلام ہونا چاہنا، جنہوں کلمہ پڑھیا نماز پڑھی، نماز تو بعد حضرت داتا حضور جنہوں فارغ ہو گئے فرمایا دس کی گل ہے، کہندا سا میں کوئی سوال کرنا ہے، انہیں کہا حضور میں جڑے کاروبار نو ہاتھ پانا میرا کاروبار پیچھے نو جاندا ہے، جڑے کام نو ہاتھ پانا میرا کام کدی کامیاب نہیں ہویا، انہوں میں ایک باغ لایا، باغ میرا جوان ہو گیا ہے، باغ دے بوٹے بہت وڈے ہو گئے لیکن نال پھل نہیں لگدا، فرمایا انج کریا کر رہندا کتھے میں، انہیں کہا حضور میں باغ دے وچ جھونپڑی بنائی ہے اوتھے میں رہنا، فرمایا جدوں باغ دے وچ جائیں گا اللہ دی یاد دے اندر نماز پڑھیا کر، جدے پانی نال وضو کرے گا او اپنے وضو والا پانی انہاں بوٹیاں نو پا دیوی، انہاں کو پھل لگے گا، دنیا آکھے دی اس بندے نو اللہ تعالیٰ نے کنا کرم فرما چھڑیا۔
اصل گل تو وہ سی نا جی آپ دے منہ نکلتی سی پئی، لیکن فرمایا میں جگ نو یہ دسنا چاہنا جڑا اللہ دے نیک بندے ہوندے نے جگ نو کہندے نے کہ مالک نو یا راضی کرو، نماز پڑھو، جڑا نماز پڑھدا ہے اللہ وہ تے کرم فرما چھڑدا ہے۔ فرمایا جدو جائے گا نا اپنے باغ تو کہنا میرے باغ نو پھل نہیں لگتا، اوتھے جا کے پانی لویں تے وضو کریں، جیڑا تیرے وضو والا پانی ہوئے گا وہ بوٹیاں نو پا دیں، تے جیڑے جیڑے بوٹے نو وضو والا پانی پائیں گا اللہ تعالیٰ انہوں کثیر پھل عطا فرما دے گا۔ اور جنہ لوگاں نے خدمتہ کی دیا نے پوچھو انہوں، جنہ نے خدمتہ کی دیا پوچھو میرے رب انہوں نے کتنا فضل فرمایا۔ آج بھی دیکھو بڑے بڑے لوگ، بڑے بڑے کاروباری حضرات، جدو داتا حضور صبح جاؤ تے او آلے، شام نو جاؤ تے بولو جیڑے ویلے جاؤ اللہ دے قرآن دی تلاوت ہوندی ہے۔ اسی کل گئے ہیں اللہ کے جس ٹائم اسی گئے ہیں شام دا ٹائم سی ویکھیا جا کے یقین جانو انی کو دنیا اتھے انی کو دنیا ہے تے جیڑا ویکھیا داتا حضور نو سلام کردہ میں کہا واہ مولا تو اپنے بندیاں نو انیاں شانہ عطا فرمائیاں نے کہ ہر بندہ دروازے تے آ کے چکیا ہے، یا اللہ تو انی طاقت عطا اپنے بندیاں نو عطا فرما چھڑیے کہ تیرے بندیاں دے در تے آ کے تے راضی یاد تے تینوں کر دینے مالکہ تیریاں قدرتاں نے جنوں چاہیں جدوں چاہیں جڑ ویلے چاہیں جس تھاتے چاہے تو کرم فرما سکنا ہے۔ اور دکھ دمک جاندے جدو پیندائے دل وچ لشکارا مرشد دا، کل اسی اپنی اکھاں دے نال جڑی گل میں کل ویکھی تانوں دسنا وا، ایک بندہ پورا ٹرک بھر کے دیگاں پکا کے جنوں لے کے آیا تو انہوں پوچھیا تو ٹرک بھر کے دیگاں پکا کے آندیاں نے کی وجہ؟ انہیں آکھیا میں ایک چھوٹا جہا بندہ سا، میرے کو نہ کوئی پیسے سن کوئی چیز نہیں سی، اے داتا حضور دے لنگر جیوں لگا وا حصہ پاڑ اللہ دے ولیاں دیاں میں خدمت کرنا وا، اج مینوں پتہ ہی کوئی نہیں میرے تے اللہ نے کرم کنے فرما چھڑے نے۔ انہیں آکھیا دکھ مک جاندے جدوں پیندائے اے دل وچ لشکارا مرشد دا، اوہ دکھ مک جاندے اے جدوں پیندائے دل وچ لشکارا اے مرشد دا، اے رونقاں ساریاں اے دس دیاں نے اے جانن سارا مرشد دا، اے مرشد دے اے پاک دوارے تو ہر درد دا دارو ملدا ہے، دن رات دعاواں اے منگیا کر، اوے دن رات دعاواں اے منگیا کر، روے وسدا دوارا مرشد دا، دن رات دعاواں اے منگیا، دن رات دعاواں منگیا کر، ہر سلسلے دے بزرگ اتھے چکے آ کے ویکھے، ہر سلسلے دے بزرگ اتھے آ کے ویکھے سلامہ کر دے، آج رگل محبت نال سن دے نو پتہ لگے اللہ دی قسم ہے اینا ولیاں دے نوکر موجاں کر دے پھر دے نے، تے جڑے دنیا تے موجاں کر دے نے قبر وچ بھی اللہ انہاں تے کرم فرما دے گا۔ دنیا تے موجہ نہیں کر دے، ہزاراں بندے تساں لکھاں بندے ویکھے نے، اللہ دے نیکاں ولیاں دے غلام جڑے نے دنیا تے اللہ نے موجاں لائیاں نے، دنیا تے موجاں کر دے پھر دے نے، تے جڑے دنیا تے موجاں کر دے نے ان اس گل نو من دے نے کہ حضرت شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی قطب ربانی شہباز لامکانی پیر سید حضرت علامہ مولانا مفتی قاری شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی قطب ربانی آپ نے دسیا ہے کہ جدو بندہ مر گیا نا قبر گیا تے خواب ملیا رات نو تے پوچھا حضور
اب تیرے نال کی حال ہویا قبر چ؟ انہیں کہا حضور جدو فرشتے آئے سن انہیں پوچھا سوال کرن لگے میں کہا مینوں انہیں سوال سول نہ کرو میں تے نپڑ بندہ ہاں مینوں اینا پتہ میں غوث پاک دا دھوبی ہاں انہیں کہا اچھا غوث پاک دا دھوبی انہیں کہا ہاں جی میں غوث پاک دا دھوبی ہاں انہیں کہا چل سو جا آرام نال جیڑا اللہ پاک دے ولیاں دی خدمت کردا ہے میرا مالک کو تے کنے کرم فرماتا ہے تے دنیا تے ویکھ لو دنیا دی زندگی تے ویکھ لو رب موجاں نہیں لائیاں اے دنیا تے ویکھ لو اللہ نے کنیاں موجاں لائیاں نے اولیاء تے غلاماں نو اس وجہ تو ساڈے بھولے بھالے سنی ساڈے سنی نے نا ایڈے بھولے بھالے نے بیچارے انہاں نو اے موجاں دوجیاں دیاں ویکھ کے تے انہاں بیچارے نو ولیاں دی پہچان بھول گئی ہے تے ولیاں نو بھی منی پھردے نے جیڑا 3 روپیاں دا ڈبٹا لے کے گل چ پا لیندا ہے انہوں بیچارے نو پہلا کلمہ نہیں آوندا کیوں نویں پتر انج گل ہے ویکھیا ہونا تساں او 3 روپیاں دا ڈبٹا لے کے انہیں گل چ پایا ہے آوندا پہلا کلمہ نے پوچھو ستنجے دا طریقہ کی انہوں انہاں پوچھو غسل دے فرض کیندے نو انہیں نہیں آوندے تے اے ساڈے سنی ایڈے بھولے بھالے نے انہوں اُتے بھا کے آپ تھلے پیراں تے بہ کے انہوں کٹدے ہوندے نے انہاں بڑیاں خدمتاں کردے نے پوچھا تینوں کی ہو گیا کی بیماری پی گئی انہیں آکھیا جی پیر صاحب نے ماشاءاللہ اے نہیں پتہ ایڈی ساڈی بھولی قوم ہے جنہاں نوں ولیاں دی پہچان ہی نہیں رہی ارے کملے اللہ دا کامل ولی ہوے جڑا رب دا قرآن جاندا ہے تے مصطفیٰ دا فرمان جاندا ہے یاد رکھنا بعد علم جو کرے فقیری کافر مرے دیوانہ ہو حضرت سلطان العارفین نے دسیا ہے کیوں دسیا ہے فرمایا علم تو بغیر فقیری کو نہیں جے علم ہوئے تو فقیری ہو دیئے علم والا اللہ نو پہچان دے علم والے نو پتہ میرے مالک دا مقام تے مالک دی شان کیے تے یا پھر کوئی انج دا ٹکر جوے زندگی چ جڑا علم لدنی جان دا ہوئے انج کر کے جڑا سینے نہ لاوے تے سارے طبق روشن فرما چڑھ دا ہے یا پھر انج دا کو مل جائے تینوں دنیا دے اندر تے پھر بیڑا پار ہو جائے گا ایویں جرات کرال کر کے لوگوں نو لٹن والی دنیا بڑی لگی پھر دیئے لیکن یاد رکھو جنہاں نو تسی حقیر سمجھ دے ہو جنہاں نو تاڑی نظر دے اندر حضرت اگر داتا حضور دی زندگی ویخ میں جوش نہیں ہوشنال گال کرنا پیا حضرت خواجہ معین الدین چشتی اجمیری مسلح تے کھلو کے نماز پڑھائیے میں ذمہ داری نہ گال کرانگا حضرت داتا گنج بخش رحمت اللہ علیہ مسلح تے کھلو کے نماز پڑھائیے مسجد امامت کیتی ہے حضرت پیر غوث پاک شیخ عبدالقادر جیلانی انہاں مسلح تے کھلو کے نماز پڑھائیے امامت کیتی ہے ادو وڈا کیڑی ہورو دا نام لے ہے بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ مسلح تے کھلو کے نماز پڑھائیے مینوں اے دسو انپڑھ بندہ مسلح تے کھلو سکتا ہے جڑے بندے کو علم ہی کوئی نہیں قرآن حدیث نہیں جاندا آج جڑا کتا بھونکدا ہے کہ فقیری اور چیز ہے تے مولوی بیت اور چیز ہے مولوی نو کی پتہ فقیری کی چیز ہے انہوں پچھ حضرت شیخ عبدالقادر جیلانی مولوی سن کے نہیں ارے کملے 10 داتا حضور مولوی سن کے نہیں ساریاں گلاں پیچھے چھڑ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم مسلح دے کھلو کے نماز پڑھائیے تے جے تم مولویاں دے بارے بکیں گا تے او دے وچ سارے پیراں بھی آ جانا ہے تے میرے نبی پاک نے بھی آ جانا ہے کیونکہ مولوی انہوں کہندے نے جڑا مسلح دے کھلوے انہوں کہندے نے نا جڑا نماز پڑھانا لے مسجد دا امام ہے جڑا بھی مسجد دا امام ہے مولویاں شمار ہے تے جدوں او دے وچ لفظ آن گے تے ساریاں وچ آ جانا ہے پھر اپنے ایمان دا فکر کر لئی حقیر جان کے جن کو بجا دیا حقیر جان کے جن کو بجھا دیا تو نے وہی چراغ جلیں گے تو روشنی ہوگی وہی چراغ وہی چراغ جلیں گے چراغ وہی چراغ جلیں گے تو روشنی
مرضی زور لا لو تو ماڑی جانی سبحان اللہ اچھی آکھو سبحان اللہ شوق لے کے بیاہ کرو حضور دے غلام ہسدے چہرے سونے قسم رب دیا کھیل دے ہسدے چنگے لگتے ہیں ہسدے سونے چنگے لگتے ہیں چہرے سرکار دے غلاماں دے تے اے ایتھے بھی ہسدے نے پے اللہ دے کرم و فضل نال اساں حشر نوں وی انج ہسدے ہی رہنا ہے اسی نوکر کدے ہاں میں اکثر گلاں کرنا ہونا میں دور دور محفلاں تے جانا بلکہ میں پچھلے سال عید کی پھر میرا اتنے ٹائم بلکہ 2 تقریراں عید کی کشمیر پھر انہاں ٹائم لے لیا میں پچھلے سال جدو تقریر کرنے گیا نا کشمیر میں جدو جملہ بولیا یقین جانو وہ بندے اش کرن لگ پیا اٹھ کے کھلو گئے انہاں آکھیا صدقے جہاں گل ساڈے 60 وجی ہے انج وجی جی تھوڑا دماغ وچ وجدا میں کہیا کی ہویا تینوں انہیں کہا سرکار جدو مثال ہی انج دی دیتی ہے وہ اج کسے چودھری دے نوکر نو کوئی بندہ مارن لگیا 10 واری سوچدا ہے اسی تے مصطفیٰ دے نوکر اسی تے کملی والے دے نوکر اسی جس مسلے تے کھلونے اللہ دے پیارے حبیب دے اسی نوکر اج ویکھ میرے رب انہاں نو کنیاں شاناں دتیاں جنہاں نوکری کیتی مصطفیٰ دی اللہ دی قسم لسٹ چھوٹی نہیں اگر میں لسٹ سنان لگا تے بڑی لمبی لسٹ ہے اج او ہستیاں جنہاں نو اللہ نے حضور دی غلامی دے صدقے مصطفیٰ دی نوکری دے صدقے انہاں نو کیسیاں شاناں دتیاں کیسے مقام دتے کہ ایسیاں ہستیاں دنیا تے اج بھی زندہ نے جنہاں دے کپڑیاں نو ہاتھ لانا لوکی باعث سعادت سمجھدے نے اصل گل اے کہ جن نے مصطفیٰ دی نوکری کیتی ہے رب نے اپنے پیارے حبیب دے نوکراں نو اونچے شان عطا فرما چھڑے نے گل صرف حضور دی نوکری دی ہے اسی تے مر چلے ہاں لوکاں دے وچ عیب کڈ کے سانو ہور کم ہی کوئی نہیں سویرے اٹھنے ہاں روٹی دی برکی کھانے ہاں وہ بھی کئیاں بندیاں دی عادت ہے گھروں نہیں کھانی کدھرے کولوں جا چاہ پینی ہے تے شام تک جہدے کول بہنا ہے لوکاں دے وچ عیب لبدیاں سارا دن لنگ جاندا ہے لوکاں دے عیب لبدیاں ارے کملے کدی اپنا بھی لب کدی کو 2 منٹ اپنے آپ نو بھی دے کدی کتے ویلا بہ کے کلا بہ کے اپنے آپ وچوں عیب لب جدا اعلی حضرت سبق دے گئے نے ارے پاگل کمرے دے اندر لائٹ بند کر کمرے دی لائٹ بند کر ہنیرا کر دروازہ بند کر دے اندر بہو کلا تے اپنے آپ ال فرقی کما تے اپنے وچوں کچھ لب تے تینوں لبے گا بڑا کچھ سارا دن لوکاں وچوں عیب لبنا ہے کدی اپنے وچوں بھی کچھ ہے لب سارا دن لوکاں دیاں چگلیاں کر دیاں دن تیرا گزر جاندا ہے ویکھ اللہ دے نیک بندیاں نے درس یہ دیتا ہے اللہ دے نیک بندیاں لوکاں نو دسیا یہ ہے کہ جگ وچ رہن والے ہو جنوں میرے رب نے عروج عطا فرمائے نے انہیں سب تو پہلوں اپنے آپ نو چکا لیا ہے نہد شاخ پر میوہ سر بر زمین اے میرے مجمع ٹیچر حضرات کنے بیٹھے نے انہوں نے پوچھو بچیاں نو سکول دے اندر بھی یہ درس دیتا جاندا ہے نہد شاخ پر میوہ سر بر زمین او ٹہنی جڑی زمین وال چکی ہوئے درخت دی اچھی ٹہنی نالوں انہوں پھل زیادہ لگتا ہے فرمایا جدو تو اپنے رب دی بارگاہ وچ چک جاویں گا میرا اللہ تینوں بڑے پھل لائے گا تے بڑے پاک لا دے گا اللہ تینوں اس ویلے کامیابیاں بڑیاں دے گا تے لوکاں نو سمجھاندے ہاں ساری عمر گزار دیتی آ اوے اپنے آپ نو بھی کدی سمجھا کدی اپنے آپ نو بھی سمجھا کے ویکھیے اسی لوکاں نو گلاں کردیاں عمر گزار دیتی ساری عمر گزر گئی اپنے آپ نو بھی کدی سمجھا کے ویکھیے اللہ تعالی حضور دے صدقے سانو عمل دی توفیق عطا فرمائے اور بزرگان دین دے